الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده رسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل
آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، میری قابل صد احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا یہ خطبہ جمعۃ المبارک اور سابقہ خطبات اور آن والے جو اللہ توفیق دے گا اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرا ادنا جے ناچیز طالب علم دا بیان کرنا اور بڑی محنت اور کوشش نال دن رات ایک کر کے مضامین دا تیار کر کے لے آنا اور تہاڈا اے قیمتی وقت اینو مزید قیمتی بنان واسطے میں محنت کرنا، اللہ سونا میری محنت نو تہاڈی تشریف آوری نو ساڈا منٹ منٹ لگیا ہویا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. پیارے بھائیو، مختصر بات، کیوں جو خطبہ جمعۃ المبارک دا سی ایک گھنٹہ بیان دے ٹائم تو گھٹاندیاں 40-45 منٹ کر دیتا ہے. مختصر واز اندر تاثیر زیادہ ہوتی ہے، وقت زیادہ کھپا بندہ کھپدا بھی بہت ہے، او دا رزلٹ اتنا زیادہ اٹھ نہیں ہوندا. اللہ دے پیارے نبی دی سنت بھی ہے، آپ مختصر خطاب فرماندے سن، اللہ تبارک و تعالی او دے چ برکت ڈال دیندا سی، لوگاں دے دلاں چ بات نو بٹھانا، تاثیر پیدا کرنا، یہ اللہ سونے دے کول بندے دا کم ہے. بات جڑی گھنٹیاں چ بیان کرنی ہے منٹاں چ بھی ہو سکدی ہے، تو اختصار نال بات ہوندی ہے. اللہ دے فضل نال توجہ فرمانا، اج دے جمعے دا میں اعلان کیتا سی کہ انشاءاللہ عید تو بعد والا متصل جمعہ جو آ رہا ہے مہمان نوازی دے عنوان نال اسی انشاءاللہ پڑھاواں گے اللہ دی توفیق نال. جی میرے پیارے بھائی، اللہ اکبر، اللہ اللہ، توجہ فرمانا، اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام ایک دن مسئلہ پوچھیا جاندا ہے، گل پوچھی جاندی ہے کہ موسیٰ جی تہاڈے تو وڈا وی کوئی عالم ہوئے گا. اللہ اکبر، حضرت موسیٰ علیہ السلام اللہ دے لاڈلے برگزیدہ پیغمبر فرمان لگے میرے تو کی مطلب ہے اللہ دا نبی آں، اللہ نے مینوں علم دیتا ہے، میرے تو ود کون ہو سکدا ہے جی، اللہ دی عطا ہے مینوں. اس طرح بات کیتی نہیں نہیں نہیں، اللہ کریم نے فرمایا سونے موسیٰ آ میں ایک اپنے بندے نال تیری ملاقات کرواواں، ہر ایک نوں میں ود تو ود ہر علم والے دے اتے اور بھی عالم موجود ہے، حتیٰ کہ سب تو اتے علم رکھن والا عرش والا اللہ مستوی عرش جی جی جی. اسے واسطے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اپنے ایک بندے کول کھلا دیتا ہے. لمبی بات نہیں کرتا، صرف میں مضمون دی ٹچ کرنے والی مہمان نوازی دی بات کرانگا. حضرت موسیٰ علیہ السلام لبدیاں لباندیاں وہ اللہ دے اس نیک بندے خضر علیہ السلام کول پہنچ گئے، اور خضر علیہ السلام نو جا کے کہندے نے میں تہاڈا شاگرد بننا چاہنا. حضرت خضر علیہ السلام کہندے نے نہیں نہیں، صبر نہیں کر سکیں گا میریاں باتاں تے، کیوں جو جڑا علم اللہ نے مینوں دتا ہے وہ تہاڈے کول نہیں، تہاڈے والا علم میرے کول نہیں. لاو کہندے نے صبر نہیں کر سکے، ان ہونیاں باتاں ہون گیاں، تو کہ اے بھی کوئی گل کرن والی ہے جی. موسیٰ پھر جلالی پیغمبر، لاڈلے پیغمبر، اللہ اکبر اللہ، کہندے نے نہیں نہیں صبر کراں گا. الغرض چلدیاں دو تین معاملات آئے، انہاں چو ایک معاملہ یہ بھی آیا کشتی اندر سوراخ کرنے والا، دوسرا معاملہ دیوار بنانے والا بھی آیا کہ دیوار بنا دے پے نے، ایک معاملہ جناب اسی طریقے نال
نال جی مہمان نوازی والا آیا جس علاقے چو گزرے لوگاں نے مہمان نوازی تو انکار کر دیتا حضرت موسیٰ علیہ السلام انہاں دی اک ڈھٹی ہوئی دیوار نو بناں حضرت موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام کہندے نے آؤ اے دیوار بنائیے لمبی بات نہ ہو جائے اللہ اکبر اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام چل دیاں چل دیاں حضرت خضر علیہ السلام دونوں چل دیاں چل دیاں فانطلقا ایتھوں گل شروع کی تھی نا آیت خود بھی اندر پڑی ہے فانطلقا دونوں چل پے دونوں چل دیا چل دیا حتی اذا اتایا اہل قریا اہل قریا نستطعما اہلہا ایگو جی بستی دے اندر دونوں آ پہنچے جتو نانے دونے بستی والیاں تو کھانا طلب فرمایا کھانا طلب کیتا ہے این فرمایا استطعما طعام طعام تے پہلی تے استجناب طلب کرنے والی استل استقلا استلال وچوئے اور دوسری جریتا جناب پائے تو تا تو بعد عین آ گیا اور تام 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 کھانے نو بولیا جاندا ہے نست تام اہلغا اس بستی والیاں کو کھانا طلب فرمائے تا ابو ان یضیفوهما او کے خوج لوگ سن ایک مسافر نے اگر کھانا طلب کر دینے مگر انہا لوگا نے کھانا دین تو انکار کر دیتا ایو ضعیفوہما کہ انہا دعاں دی مہمان نوازی کرن یعنی ابو ابا انکار نو کہن دینے انہا نے لوگا نے بستی والیاں نے انہا دعاں نو کھانا کھلان تو انہا دی مہمان نوازی تو انکار کر چھڑے آئے الغرض میرے پیارے ویر سنو ان بستی والیاں نو گزریاں مدتاں بیت گئیاں انہاں دی برائی اج وی بیان ہو رہی ہے قرآن انہاں دی کمزوری نو انہاں دی برائی نو ایمان دی کمزوری نو اج وی بیان کردا پیا ہے اک عام رلیا کھلیا فقیر منش آ جاوے اونوں وی بندہ کھانا کھلا دیندا ہے انہاں نے ایڈیاں ایڈیاں ہستیاں انہاں کول آئیاں مگر کھانا کھان کھلانے تو مہمان نوازی کرنے تو انکار کر دیتا ہے نا اللہ اکبر بخاری شریف دی حدیث سناواں گا جناب نو میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ایک بار پھر کہہ دو مل کے صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفا اللہ دے پیارے نبی نے فرمایا کہ جیڑا بندہ چاہندا ہے کہ جناب ہاں جی اللہ تے ایمان لے آنا جڑا بندہ اللہ تے اللہ دے رسول تے اور آخرت تے ایمان لے آندا ہے یعنی اللہ دے پیارے نبی دی حدیث ہے اللہ دے نبی نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر جڑا اللہ دے نال اور آخرت دے دن تے ایمان لے آنا چاہندا ہے ایمان رکھدا ہے فل یکرم ضیفا ان چاہید ہے کہ مہمان دی عزت کرے اے بخاری یعنی جیڑا بندہ مہمان دی عزت نہیں کردا
او دا اللہ تے بھی ایمان نہیں او دا آخرت دے دن تے بھی ایمان نہیں کیوں جی حدیث دا صاف مطلب سمجھ آ رہا ہے اور دوسرے نمبر تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فرمایا وَمَنْ كَانَ بِاللَّهِ وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ پیارے نبی نے فرمایا جڑا بندہ اللہ تے آخرت دے دن تے ایمان رکھ دینا فَلْيَسِلْ رَحِمَا فرمایا اون چاہید آئے کہ صلح رحمی کرے اے بڑی اہمیت تین مسائل نے اور نالی تیسرے نمبر تے پیارے نبی دے بول جو سامنے آئے فرمایا وَمَنْ كَانَ بِاللَّهِ وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلْيَصِلْ رَحِمَا اگلی بات فرمائی فَلْيَقُلْ خَيْرًا اولی اسمت فرمایا جڑا بندہ اللہ تے ایمان رکھ دائے قیامت والے دن تے ایمان رکھ دائے انو چاہی دائے کہ جدو بولے تے کوئی چنگی گل منہ وچوں کڈھے بول بولے تے چنگے بول بولے اگر چنگے بول نہیں آندے تے کم از کم چوپی روے اللہ اکبر اللہ جی میرے پیارے بھائی بخاری شریف دی دوسری حدیث سماعت فرما دے چلے جانا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بندیا وَإِنَّ لِزَوْرِكَ حَقَّا فرمایا تیرے مہمان دا تیرے تے حق میرے نبی نے صحابہ نو اے بات بیان فرمائی اندازہ لگاؤ کون ان لوگاں دے ایمان دا مقابلہ کر سکدا اے صحابہ او نے ادھر میرے نبی دے ہونٹاں چو بات نکل دیئے ادھر سن نبی دی زبان ہل دیئے صحابہ عمل کر چکے ہوندے اللہ او سن لوگ فرمایا میرے نبی نے اتنی بات فرمائی وَإِنَّ لِزَوْرِكَ حَقَّا زور زور زینال زور مہمان نوا کھا جاندہ ہے اللہ دے پیارے نبی نے فرمایا وَإِنَّ لِزَوْرِكَ حَقَّا بے شک تیرے مہمان دا تیرے تے حق اس واسطے میرے پیارے نبی دے صحابہ مہمانوں دی بڑی زیادہ خدمت فرمایا کر دے سن بڑی خدمت کر دے سن بعض دفعہ آپ نہ کھان دے مہمان کھلا دین دے اللہ اکبر خود بھکھے رہ کے مہمان نو رجا دین دے اللہ نے ایویں تے نہیں فرمایا وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ فرمایا او بندے نے جڑے لوگاں نو ترجیح دیندے نے دوسریاں نو ترجیح دیندے نا بھاویں تنگیاں اندر ہی کیوں نہ ہون اللہ اکبر اللہ جی پیارے ویر سن غور نال بات رو سن درا اس واسطے تے میں عرض کر رہا سا ادھر ویکھنا ایک بندہ میرے پیارے محبوب دی خدمت اندر مسلمان ہویا نواں نواں مسلمان ہویا کلمہ پڑھیا ہاں جی وہ بھکھا دا ماریا ہویا اللہ دے نبی نے فرمایا اینا سلمان میرا سلمان کدھر گیا لبیک صادق یا رسول اللہ حاضر اللہ دے پیارے اللہ دے رسول سلمان تہاڈا نوکر حاضر ہے اللہ دے نبی نے فرمایا سلمان اے اللہ رسول دا مہمان بھکھا ہے کھانا کھاونا ہے اینوں کدھروں کھانا کھلا کر کے لیا جا میرے گھراں دے اندر حجریاں دے اندر رہن والیاں حجرات اندر رہن والیاں میریاں ازواج حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھروں ہی پتا کرو جتھوں کھانا ملے اینوں کھانا کھلا کے لیاؤ اللہ اکبر اللہ حضرت سلمان لے کے نکلے بہت سارے گھران دے اندر پتا کیتا میرے نبی دیاں بیویاں دے گھران دے دستک دیتے مگر کسے گھر اندر کھانا موجود نہیں سی اللہ نہ آٹا نہ دانے نہ پیسے نہ کھجوراں نہ کوئی اور چیز کھان پیر دی چیز بالکل صاف ایسے گھر نبی دے کہ گھر دے اندر ایک درہم پیسہ بھی کوئی نہیں نہ کھجورے نہ آٹا نہ دانے اے نبیاں دے امام دا گھر
اللہ اکبر اللہ ہوندیا سوندیا کہنے ساڈے کول کی مہمان ساڈے واسطے رکھے ہوئے نہ نہ سونے مہمان جتھے آندے نے اس گھر دے اندر تے اللہ برکتاں ہی برکتاں عطا فرما دیندا ہے اس گھر دا رزق کدی مکیا ہی نہیں ختم ہویا ہی نہیں جتھے مہمان زیادہ آندے نے الغرض اے وی تے گھر نہ پوری دنیا دے چکر لگان والا سات بر اعظم اک مولوی انجدا ہے پوری دنیا تے کہندا ہے میں سات بر اعظماں وچوں چھ بر اعظم پھرے رے ہر جگہ تے دس دس بیس بیس ہزار دے اجتماع اندر بھی خطاب کیتا ہے اجتماعات اندر ہر جگہ تے میں سوال کیتا ہے تواڈے ملک اندر تواڈے شہر اندر تواڈے محلے اندر تواڈے ضلعے تے صوبے دے اندر کیا کوئی انجدا بندہ موجود ہے اتنا غریب ہوئے کہ جدے گھر دو مہینیاں تک چلے آگ نہ بھری ہوئے کس پوری دنیا چ کسے نے ایسا بندہ مینو نہیں وکھایا تے جڑا ستواں بر اعظم ہے کہن لگے اودے چ وی مینو معلوم ہے کہ نہیں ہوئے گا کوئی ایسا بندہ تے پھر اندازہ لگاؤ نے کیا کہ سب تو زیادہ پوری کائنات اندر بسنے والیاں تو زیادہ نبیاں دے امام حضرت محمد رسول اللہ زیادہ غریب سن زیادہ غربت اندر زندگی کے پیارے نبی نے گزاری دو دو مہینیاں تک چولہے اگ نہیں سی بلدی کچھ ہوئے تے اگ بڑے کوئی پکان واسطے اللہ اکبر اللہ اکبر جی جی او شیب ابی طالب دی گھاٹی دے جڑے مسئلے نے او دو مہینیاں دا نہیں او چار مہینیاں دا نہیں او سال دا نہیں تین سال تک میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ناز و نعم اندر پلی ہوئی سجدہ خدیجہ انہاں نے پتے کھا کے تے گھا کھا کے گزارے کیتے اللہ اکبر لیکن ان لوگان دی مہمان نوازی دا عالم اللہ اکبر تربیت میرے پاک محمد رسول اللہ نے فرمائی سی ادھر جناب بلاخر حضرت سلمان نے سیدہ فاطمہ دا دروازہ کھٹکھٹایا فاطمہ عرض کر دیا نے مان دک الباب کون دروازہ کھٹکھٹا رہے ہیں جی بیٹی میں سلمان اللہ رسول دا مہمان بھوکا اس کھانا کھانا ہے نواں نواں مسلمان ہویا ہے تیرے بابے نے بھیجیا ہے کسی جگہ تو کھانا کھلا کل کل کے لے آؤ پورے واقفیت والے گھراں دے اندر کلے کلے گھر دے اندر گیا کسے گھر اندر اک نہ پیسہ نہ آٹے دی چھڈانک نہ تولا کوئی چیز نہ کھجور گھر اندر بالکل صفائیاں ہی صفائیاں نے بیٹی اینو کھانا کھلانا ہے سیدہ فاطمہ عرض کر دیا نے تایا جی اس ویلے میرے گھر اندر نہ آٹا نہ دانے نہ درم و دینار نہ کھجور نہ کوئی اور چیز موجود ہے کھان پین دی بالکل گھر بالکل خالی ہے مگر اللہ تے اللہ دے رسول خالی نہیں جان دینا بھکھیاں نہیں جان دینا اے میری چادر لے لو مہمان نو باہر بٹا دیو کسے جناب یہودی دی دکان تے کسے مسلمان دی دکان تے کسے دکان تے رکھ کر کے چادر اتارا آٹا دانا لے آؤ میں مہمان نو روٹی کھلا دیاں گی علی مزدوری تے گئے ہوئے نے اج مزدوری کر کے آن گے اسی انہاں نو انہاں دی چیز واپس کر دیاں گے یا پیسے دے دیاں گے ہن جو اپنی چادر واپس کر لواں گے اے جناب حضرت سلمان رضی اللہ تعالی انہاں نے چادر لے لئی شمون یہودی دی دکان تے پہنچ گئے کہندے نے میاں چادر رکھ لے سانو تھوڑا جن آٹا دانا دے دے بس ایویں کلو ادھے کلو دی بات شام نو جے تیری قیمت ادا کر دئیے چیز واپس کر دئیے اسی اپنی چادر لے جاں گے ورنہ اودے وزندر چادر سنبھال لیں اتنی گل کہندے نے تے شمعون یہودی نے پوچھیا سلمان ایک دوسرے نو جان دے تے اکو شہر اندر رہن والے کہندے نے سلمان ایک دی چادر چکی پھر دے ہو حضرت سلمان دی اکھاں چوں آنسو چل پئے چیخ نکل گئی کہندے نے شمول میں کی دساں ایک دی چادر اگر اس چادر نو چوڑیا جائے ایدے تو اوراں دا تقدس قربان ہوراں دی پاکیزگی قربان اے ساڈے پیارے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے پیغمبر ساڈے سردار دی بیٹی فاطمہ دی چادر شمعون دیاں وچ چیخیں نکل گئیاں نالے
روئی جارن نالے گلے شمون کہہ رہنے سلمان اٹے دی جتنی لوڑ اٹا بھی لے جا چادر بھی لے جا درما دینارا دی لوڑ بھی لے جا نالے جا کر کے اپنے نبی نو پیغام سنا دے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ اللہ اکبر اللہ اللہ ادھروں عرش تو قرآن آ گیا ہے ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ اے او بندے نے جڑے دوسریاں نوں ترجیح دیندے نے خود مانے تنگیاں دے اندر ہی کیوں نہ ہون الغرض میں دسنا چاہندا سا میرے پیارے ویر سن تے صحیح نا ان لوکاں نے میرے نبی دے ایک ایک بول تے ساری زندگی عمل کر کے گزار چھڑیا اللہ اکبر ترمذی شریف دی حدیث ہے میرے پیارے نبی صلی اللہ صحیح سند نال حدیث موجود ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ایک انصاری صحابی باہروں گئے کوئی مہمان لبدا پھردا مہمان لیا کر کے اپنے گھر آ گئے بیوی نو آ کے پوچھے آئے گھر اندر کوئی کھان پین دی چیز ہے کہ نہیں بیوی کہندی ہے میرے سرتاج نہ تے میرے واسطے کھانا نہ تہاڈے واسطے کھان دی کوئی چیز ہے صرف بچیاں واسطے تھوڑا جنہ کھانا ہے انہاں دا گزارا بڑی مشکل ہوئے گا لیکن آپ ہی ترکیباں سکھان لگ جاندی ہے ترکیب بھی آپ دیندی ہے اللہ اکبر اللہ اللہ اے نے جنتی لوگ سبحان اللہ سبحان اللہ میرے پیارے ویر غور تے گل ذرا اللہ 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 ایتھے جناب میرا تہاڈا کوئی انج دا گھر ہوے اللہ دی قسم بغیر پوچھے مہمان لے آوے گھر اندر انج کوئی چیز نہ ہوے اوتھے لڑائی ہو جائے گی جھگڑا ہو جائے گا گھر دا گھر ہی اجڑ کر کے رہ جائے گا لیکن ویکھنا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے انصاری صحابی نو انہاں دی اہلیہ انہاں دی زوجہ محترمہ ترکیب سوچا سکھا رہی ہیں کہندیاں نے کوئی بات نہیں مہمان نو خالی نہیں جان دینا مہمان نو گھر تو بھکیاں نہیں جان دینا بچیاں نو جناب بہلا کے سلا دینیاں اور یا درست کرن دے بہانے دیا گل کر دیاں گے ایک بندہ کھانا کھا سکدا ہے دوسرا بندہ نہیں سیر ہو سکدا تسی نال بیٹھ جاؤ جائے منہ ہلاندے رہو پچا کے مار دے رہو مہمان رج کے کھانا کھا لے گا اللہ اکبر اللہ اللہ ایویں کھانا جے تک آیا نہیں انہاں نے دیا درست کرنے دے بہانے دیا گل کر دیتا ہے دیا بھج بجا دیتا ہے ادھر جناب کھانا گیا گیا مہمان سے ابھی آگ دنے آؤ رل کر کے کھانا کھائیے اور کھانا مہمان کھا رہا ہے سے ابھی نال منہ ہی ہلا رہا ہے ہاں جی منہ ہلاندا پیا پچا کے ماردا پیا ہے لکما شاید ایک کادا ہو یا نہیں مہمان نے رج کے سیرو کے کھانا کھادا ہے ادھر اللہ نے انہاں دی تعریف اندر آسمانا تو قرآن اتار چھڑیا ہے اللہ فرمایا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصا اے او بندر جڑے اپنے آپ نالوں دوسریاں نوں ترجیح دیندے نے خود وویں تنگیاں دے اندر کیوں نہ ہون ایڈا جگرا ایڈا ایمان اتنی زیادہ مہمان نوازی اللہ اکبر اللہ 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 میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دی اس با مہمان نوازی نو بھی بیان فرمایا ہے اللہ دے قرآن نے بھی انہاں دی مہمان نوازی دا ذکر فرمایا ہے اللہ فرمایا اینج دے لوگ نے کہ جنہ جڑے لوگ اللہ کریم نے فرمایا سورہ زاریات دی اندر کانو قلیلا من اللیل ما یہجعون وبالاسعار ہم یستغفرون وفی اموالہم حق للسائل والمحروم
اللہ اکبر اللہ جی جی اے او لوگ نے جڑے راتاں نو سوندے تھوڑے نے جاگ جا کر کے گزار دے نے اور جناب جدو سحری دا ٹائم ہو جاندا ہے اللہ دے حضور یستغفرون اللہ کول اپنے گناہاں دی معافی منگن لگ جاندے نے وفی اموالہم حق السائل والمحروم فرمایا اونا دے مالنا دے وچ سائل دا تے محروم دا حق بھی ہویا کر دائے چل دیا اللہ نے بیان فرمایا ہے حل اتاک عدیس غیف ابراہیم المکرمین سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو کیا تو آڈے تک او گل نہیں پہنچی حضرت ابراہیم علیہ السلام دے عزت والے مہمانا دی مکرامین عزت والے جی جی عزت والے مہمانا دی گل تواڈے تک نہیں پہنچی اذ دخلوا علیہ فقالوا سلاما قال سلام آئے مہمان آئے ضیف ضیف مہمان نو بول دینے جیڑے اتھے عمرہ کرن واسطے سی لوگ جاننے ہیں نا حاج کرن واسطے او عرب والے جیڑے نا او کہن دینے ضیوف الرحمن اے رحمان دے مہمان نے اللہ دے مہمان آئے دے سبحان اللہ بہت عزت کر دینے بڑی قدر کر دینے تے بندہ جو حدوں ہی لا دے وے تے پھرتے اتھے نظام نو درست کرن واسطے کسے نو ہتھ پانا ہی پیندا ہے حتوں وہ ساتھ او رہت ہی دے دینے لیسی کر دے رہن دینے کیڑ جان لوگ نے اللہ دے مہمان نے تے رب دے مہمانا نال ذرہ برابر کوئی زیادتی نہ ہو جاوے اللہ اللہ اکبر اللہ اللہ اس واسطے جی ہن مہمانا دی بات اللہ نے پیارے نبی نو وحی دے ذریعے بتلائی اے تے قرآن تے رائی ساڈے تک آئی اے حل عطا کا حل عطا کا کیا حل میں نہ کیا کیا نہیں آئی آپ کے پاس حدیث ضعیف ابراہیم المکرمین حدیث گل بات خبر خبر نہیں آئی کیا تو آڈے کول میرے سونے محبوب محمد حضرت ابراہیم علیہ السلام دے بڑے عزت والے مہمانا دی اذ دخلوا علیہ فقالوا سلاما جدو آئے نا مہمان کہہ دینے سلام پہلے سلام کہندے نے جی جی مہمان دا حق جدو آوے جاوے میزبان کولے پہلے کی کہے سلام جی اقال سلام حضرت ابراہیم علیہ السلام خلیل پیغمبر نے بھی آکھیا سلام تواڈے تے وی سلام یعنی سلام دا جواب دیتا ہے اور نال قوم بچیاں دے چاچے تے نانے تے دادکے تے نانکے نہیں سن ان جان لو سن نا واقف مہمان جانو نا پہچانو نا واقف نے منکرون جنہوں نے پہچان دے نہیں حضرت ابراہیم علیہ السلام نو پتہ نہیں کون نے ہیں جی انجان لوگ نے انہاں دے جانو پہچانو نہیں بس اے دے باوجود وی پارا غیل اہلی فجا بعجل سمیل بچھڑا بھن کے گوشت لے آئے فراغا ہنی چپکے سے انہاں نو دسے پوچھے بغیر
ہی الا اہلی ہی اپنے گھر وال تڑ جاندے نے مہماناں نو مہمان خانے چ بٹا کے گھر وال چلے گئے جدو واپس آئے فجا ابی عجل تمیل بھنا ہوا یعنی بچھڑے دا گوشت لے کر کے آ گئے فقربہو الیہم قال لا تاکلون جدو قریباں کا بیٹھ گئے نے کہنے کھاندے کیوں نہیں کھا رہے ادھر فاوجس منہم خیفہ حضرت ابراہیم علیہ السلام نالے دل اندر ڈر محسوس کر رہے نے یہ جڑے کھانا نہیں کھا رہے یہ میرے دشمن نہ ہوئے نقصان نہ مینو پہنچان کیوں جو اگے ریت چل دی آ رہی سی کہ جس برت جس بندے دا جس گھر دا کو نمک کھا لیندا سی او دی عزت دا او دے مال دا محافظ بن جاندا سی نقصان نہیں اونوں پہنچا سکدا سی جڑا نمک کھا لیندا سی پاویں بڑے تو بڑا دشمن کیوں نہ آوے کسے گھر دا نمک کھادا ہے اوتھے نہیں نمک حرام بنے گا ہاں ہاں بڑے بڑے ڈاکواں بڑے بڑے شرابیاں بڑے بڑے زانیاں دے اندر یہ صفت ہوندی سی کہ جس گھر دا نمک کھا لینا اس گھر نوں نقصان پہنچن دینا او دی عزت او دے مال او دی جان دے محافظ بن جاندے سن حضرت ابراہیم علیہ السلام نے ریت دے مطابق ڈر محسوس کیتا ہے جڑے کھانا نہیں کھاندے مت مینوں نقصان نہ پہنچان کدھرے اللہ اکبر اللہ اللہ جدو ڈر محسوس کیتا حضرت ابراہیم علیہ السلام نے قالوا لا تخف یہ کہنے لگے ڈرو نا وبشروا بغلام علیم اسی خوش خبریاں اسحاق بیٹے دیاں دین آئیاں بی بی اما سارا صاحبہ کول بیٹھیاں ہوئیاں علیہ السلام کول بیٹھیاں ہوئیاں تے جناب اسے ویلے پریشانی دی عالم اندر تعجب دے نال فاقبلت امراته فی صرت فسقت وجهها وقالت عجوز عقیم تا جناب تعجب نال متھے تے ہاتھ لے گئیاں کہندیاں نے اے کیویں ہو سکدا ہے ہن جی مینوں کیویں بیٹا ہو سکدا ہے میں جوانی تو کدی اولاد نو نہیں جنیا ادھروں فرشتے آکھدے نے قالوا کذالک قال ربک سارا بی بی تیرے رب نے وی آکھیا ہے سانو نہیں پتا کہ ہوئے گا کیویں نہیں تیرے رب نے قال کذا قالوا کذالک قالوا کذالک کہن لگے ایویں ہی ہوئے گا کیوں جو قال ربو کہ تیرے رب نے انجی آکھیا تیرے رب نے آکھیا خوشخبری دے دیو اگوں نہیں اسی جان دے غیب تے اللہ ہی جاندا اے انه هو الحکیم العلیم او اللہ حکمتاں والا تے جانن والا وہی اے ساڈے کول نہ حکمت تے نہ علم نہ غیب جاننے رشتیاں نے کیا جی جی اللہ اکبر اللہ اللہ مہمان دے سوال دا چند مسئلے وچوں اخذ ہوندے رہے مہمان دے سوال دا جواب دین تو بعد ان بٹھا کے او دے کھانے دا انتظام کرنا چاہیدا اے کیوں جناب انہوں بٹھا کے پھر کی کرنا چاہیدا ہے کھانے دا انتظام کرنا چاہیدا ہے جویں حضرت ابراہیم علیہ السلام نے کیتا حضرت ابراہیم علیہ السلام اتنے مہمان نواز سن جس روز مہمان نہیں آندا سی تے مہمان لبن واسطے بازاراں چ نکل پیندے سن بازاراں ٹر پیندے ایک دن مہمان نہ آیا کلے کھانا کدی نہیں کھادا حضرت ابراہیم علیہ السلام واہ واہ پیغمبر خلیل کتنے مہمان نواز اللہ نے پھر انہاں دی صفت دے بنا دنیا جہان اندر فریرے بلند کر چھڑے کہ ایسا عظیم انسان سی لوگو دنیا رہندی دنیا تک ہیں جی دنیا بات سن دی رہے گی میرے ابراہیم دے تذکرے ہوندے رہن گے دی مہمان نوازی دے
تے لوگ سبق حاصل کردے رہن گے، مہمان نوازی دا ول سکھدے رہن گے۔ جی جی، اتنے زیادہ مہمان نواز کلے کھانا نہیں کھایا کردے سن۔ ایک دن مہمان نہ آیا تے بازاراں وچ نکل پئے، نکل دے تے لبدے پھردے نے، اگوں ایک گلیاں دے وچ چلے گئے، چھوٹی جی گلی دے اندر ویکھیا تے کٹیا جی لائی ہوئی ہے، ایک 100 سال دا بوڑھا بابا، اے والو دے اکھاں دے تے ڈگے ہوئے، اتنا بڈا بابا کمزور۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے بابا چل میرے نال جا کے کھانا کھا، میرے کلے تو کھانا نہیں کھادا جاندا، ہن تے کہندے لنگدا ہی نہیں وچ بیٹھ کے، کہندا کلا کلا کھاواں تے کھا لنگدا۔ اللہ اکبر، ویکھو کتنی ہیں جی کلے کلے کس طریقے نال دنیا پیدا ہو گئیاں۔ جی حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے میرے تو کھانا نہیں کھادا جاندا، اج مہمان نہیں آیا تے بابا تو میرا مہمان بن۔ بابا کہندا ہے مولوی مینوں ایتھے ہی مل جاندا ہے، اے چونپڑی اندر میں کی کرنا جا کے۔ او کہندا یار تو نہیں کچھ کرنا تے میں تے کرنا، تینوں لوڑ نہیں جان دی، مینوں تے منگان دی لوڑ ہے نا۔ لے آندا دسترخوان تے بیٹھے، حضرت ابراہیم علیہ السلام ہاتھ بتا دے نے بسم اللہ کہہ کے نا ہاتھ بتاندے نے، تے اے بابا اگے ہاتھ بتاندا ہے کھانے بننے، کہندا ہے بسم اللہ والعزا، کہندا میں لات عزا بت دے نام نال شروع کرنا۔ اللہ، او مشرک سی۔ حضرت ابراہیم علیہ السلام نے ہاتھ پھڑ لیا، فرمان لگے او بابا تو تے مشرک ہے، او شرک کرنے والا بابا اج میرے دسترخوان تے آ گیا۔ حضرت ابراہیم علیہ السلام کہن لگے بابا اللہ دا نام لے کے کھانا کھا، تیری مہربانی۔ بابا کہندا ہے مینوں 100 سال ہو گئے میں لات تے عزا دا نام لے کے کھانا کھانا، مینوں اللہ دا پتہ ہی نہیں، میں اللہ دا نام کیوں لواں جے دا میں جاندا ہی نہیں، پتہ ہی نہیں، میں تے کھانا کھانا ہے تے لات عزا دا نام لے کے کھانا ہے، اللہ دا نام مینوں سمجھ ہی نہیں آندی، تے نہ میں لینا ہے کھانا کھوانا ہے تے کھا، نہ کھوا تے نہیں کھوانا تے نہ کھوا۔ حضرت ابراہیم علیہ السلام ماڑے جے چپ ہوئے تے بابے لانگڑ کڈیا تے ہو جاندا پھر سوٹی پھڑی تے ہو جاندا بابا ہاں چلا گیا۔ پھر کہندے نے حضرت ابراہیم علیہ السلام فرماندے پھر مشرک نوں تے میں کھانا نہیں کھلاندا۔ اللہ اکبر، اللہ اللہ، ادھر بابا چلا گیا آسمان تو اللہ نے جبریل نوں میرے پا پیارے ابراہیم خلیل تے گلا چھڑے آئے۔ حضرت جبریل آ کے کہندے نے پیارے ابراہیم، اللہ نے فرمایا ہے میرا بندہ 100 سال تک ہو گیا، ایک ویری بھی انہیں نام نہیں میرا لیا، میں او دا ایک دن دا بھی ایک ڈنگ دا بھی کھانا بند نہیں کیتا، پہلی واری تیرے دسترخوان تے آیا ہے میرا بندہ، ہاں جی انہوں بھوکیاں اٹھا چھڑیا، جا جا کے لے کے آ، اس بندے نو آ جویں دل کردا ہے کھانا کھاوے، جی تیرا دل کرد ہے کھانا کھا۔ مینوں تو پتا ہے نا دن کا تو میں ہی ہاں، لیکن انہوں پتا نہیں کدھروں آتا ہے کھانا، وہ لات عزا کہندا ہے ادھر جانا ہے۔ اللہ، حضرت ابراہیم علیہ السلام چلے گئے، جا کے بابے نو کہندے بابا جی میں دل کرد ہے کھانا کھا۔ بابا بابا اکڑ گیا، ہاں جی بگڑ گیا، کہندا جا مولوی کام کر، کام کر پرا، ہاں لے میرے بار بار پریشان کرنا ہے، مینوں رسوا کرنا ہے تو، ہاں جی اٹھایا تو ان کہڑے منہ نال۔ اللہ اکبر، اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام فرما دینے بابا جیدی خیرت تو چڑ کر کے میں تنو اپنے دسترخوان تو اٹھایا ہے، اسے اللہ نے وحی دے ذریعے، میں اللہ دا پیغمبر ابراہیم، وحی دے ذریعے اللہ نے دسی ہے میرے بندے نو بھوکیاں کیوں اٹھا چھڑیا ہے، 100 سال ہو گئے ایک دن بھی میرا نام نہیں لیا، میں او دا ایک دن دا بھی کھانا بند نہیں کیتا، کیوں جو میں صرف رحیم ہی نہیں ہاں میں تے رحمان بھی ہاں۔ رحمان ہوئے جڑا کافران بھی دے، مشرکان بھی دے، بتیاں بھی دے، دہریاں بھی دے، رحیم ہوئے جڑا مومنا نال نرمیاں کرتا ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا میری صفت کلی رحیم نہیں کہ میں مومنا نوں، نالے میں صرف رب المسلمین تے رب المومنین ہی نہیں ہاں، میں تے رب العالمین ہاں۔ اللہ فرمایا میں سارے جہاناں نوں پالن والا میں کھانا دیاں گا۔ جا حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا بابا منت مان لے، اسے اللہ نے تینوں پھر دوبارہ بلایا جدی غیرت تو چڑھ کر کے میں تینوں تیرا کھانا۔ ہاں جی بابا سوچدا ساجدا ٹر پیا، آ کے نا رستے دے اندر آندا آندا سوچدا آندا کہندا او تو او جیہدا 100 سال ہو گیا کھانا تے نام نہیں لیا، او تے تینوں ایک ڈنگ وی نہیں بھلیا، ایک لمحے واسطے نہیں بھلیا،
بس او دے اندر اندر او دا جاگ پیا جو ہی دسترخوان تے آ کے بیٹھدا ہے کہندا ہے بسم اللہ تے بس کھانا کھان لگ جاندا ہے ادھرو کھانا کھا کے بار ہوندا ہے کہندا ہے اشھاد اللہ کہندا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ کلمہ پڑھیا تے مسلمان ہو جاندا ہے جی جی میرے پیارے ویر اے جے اللہ تبارک و تعالی نے مہمان نوازی دے بارے دے اندر اتنی پیاریاں پیاریاں باتاں دسیاں نے حضرت ابراہیم علیہ السلام ہن پوچھدے نے قال ما خطبکم ایوہ المرسلون اے بھیجے گئے او کیویں آئے ہو کی کم میں انہوں نے کہا اس نال خوشخبریاں دین واسطے تو انہوں بیٹے دیاں تے نال ایک قوم واسطے عذاب بن کے آئیں اللہ عذاب نہ لے کے آئیں اللہ اکبر اللہ برکیف میں بات عرض کر رہا سا پیارے ویر اے جڑا مہمان نوازی دا مسئلہ ہے نا یہ بڑا ہی اہم ترین مسئلہ ہے مہمان دا کو عذر ہوئے انہوں نے کیا سی فرشتیاں کھانا کھان دے رہی عذر قبول کر لینا چاہی دا ہے ٹھیک ہے نا اللہ اکبر اللہ اللہ نال ہیں جی آن دا مقصد بعد اندر پوچھے جی میں حضرت ابراہیم علیہ السلام نے پوچھے ہے تے سورت ہود دے اندر فرشتے آئے لڑکیاں دی خوبصورت لڑکیاں دی شکل اندر 12 سال 14 سال 15 سال دے لڑکے پشات 16 سال دے خوبصورت لڑکیاں دی شکل اندر آئے تے حضرت لوط علیہ السلام دی قوم بہت بے حیا قوم سی برائیاں دی عادی لباتر دی عادی ہو چکی اللہ اکبر آئے تے دوڑے چلے آئے لوگ کہ بڑے خوبصورت لڑکے نے حضرت ابراہیم حضرت ہود علیہ السلام نو کہندے نے اے بچیاں نو ساڈے حوالے کرو اسی اپنی ضرورت پوری کریے حاجت پوری کریے تے قرآن کہندا ہے من قبل كانوا يعملون السيئات اے پہلے تو ہی برائیاں دے عادی لباتا دے ہم جن جنس پرستی دے ہم جنس پرستی دے عادی ہو چکے سن حضرت ابراہیم حضرت لوط علیہ السلام کہنے قال یا قوم هؤلاء بناتی هن اطهر لكم فاتقوا الله ولا تخذون في ضيفي کہندے نے اے نے قوم دیاں بیٹیاں نبی راہبر ہوندا اپنی بیٹیاں ساری قوم دی میں کہاں میریاں بیٹیاں ساری قوم دی کہہ سکنا ہیں جی کوئی خطیب ہے کوئی تہاڈا امام ہے تہاڈا قائد ہے لیڈر ہے نبی کہہ رہا ہے اے میریاں بیٹیاں کی مطلب قوم دیاں بیٹیاں نے تہاڈے واسطے پاک نے نکاح کر لو انہاں نال زندگی گزارو فتق اللہ اللہ تو ڈرو مینوں میرے مہماناں دے معاملے چ رسوا نہ کرو مہماناں دے سامنے رسوا نہ کرو اللہ اکبر اے مہمان کی کہندے نے سنیو پیارے لوط پریشان ہونے دی لوڑ نہیں اسی انہاں تے عذاب بن کے آئے عذاب نازل ہون لگیا اللہ اکبر اللہ پھر ہیٹلی اتلی مچ گئی پورے قرآن دی آیتاں تے رکوع موجود نے لمبی بات ٹائم میرا ختم ہو گیا ہیں جی تین روز تک مہمان ہیں بات سمجھ لو تھوڑی جی اللہ دے نبی نے ایک حدیث فرمایا آپ نے فرمایا کہ مہمان دا جائز حق ادا کرو جائز حق صحابہ پوچھدے نے حضور جائز حق کیڑا ہے فرمایا ایک دن تے ایک رات ٹھیک ہے تے مہمان نوازی مہمان دی تین دن تے تین راتاں ٹھیک ہو گیا اس تو بعد صدقہ ہے اس تو بعد صدقہ اور نالے فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ ولا یحل له ان یسوی عنده حتى یجرجه مہمان کولے نہ زیادہ میزبان کولے مہمان نو نہیں ٹھہرنا چاہیے کہ وہ تنگ ہی آ جائے ایک مثال دینا کہ حضرت صاحب اپنے مریداں نو لے کے نا چیلا چپٹیاں نو ایک بیچارے مرید کولے پہنچ گئے جانے سال بعد پھیرا لگدا ہے تے اوتھے پہنچ گئے حضرت صاحب تے پگڑ بڑے بڑے تے بڑے بڑے تسبے تے سارا نظام ٹجوک بنایا ہوندا پورے دا پورا پہنچ گئے شام جدوں ہوے نا تے
مرید پوچھن اپنے بڑے جڑے گرو سی انہاں دا اونوں پوچھن گرو جی کوچ کے مقام او کہہ دے وے مقام چنگا کھان پین نوں ملے ہن کوچ کتھوں لفظ نے منہ چوں نکلے پھر جناب اگلے دن پوچھن کوچ کے مقام کہے جی مقام اٹھواں دسواں دن آیا نا جدوں تے پھر پوچھ دے نے مرید چیلے کہ شیخ صاحب جی گرو جی کوچ کے مقام او کہن لگیا مقام میزبان کہندا ہے مہمان نوازی کرن والا کہندا ہے تہاڈا مقام ہے تے ساڈا پھر کوچ ہے ہن اس طرح نہ ہو جاوے ایتھوں تک نہ گل پہنچ جاوے مہمان انج نہیں کرنا چاہیدا مہمان نو وی او وی اپنے دائرہ کار اندر رہے تے پھر جناب میزبان نو چاہیدا اپنے مہمان نو جدو الوداع کرے نا اودو باہر تک جاوے باہر چوک تک مثال تو ایتھوں الوداع کرنا ہے چوک تک آ جاوے اس چوک تک چلا جائے جی نہیں کم از کم اٹھ کے تے دروازے تک تے انہوں الوداع کرے نہ سیاف کرے اے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے احکام نے حدیثاں نے مہمان ہیں جی بھی کھانا کھا کے میزبان واسطے دعا کرنا اللہم بارک لہم فی ما رزقتہم وغفر لہم اللہ برکت ڈال دے جڑا کچھ انہاں نوں دیتا ہے اللہ انہاں نوں معاف کر دے نال کہن اللہ مہمان آکھے اللہم مطعم من اطعمنی وسقی من سقانی اللہ جنہ مینو کھلایا انہا نو کھلا جنہ مینو پلایا انہا نو پلا یعنی کھانا پینا انہا دا وافر کر دے پتام کر دے اللہ اکبر اللہ پیارے نبی بڑے مہمان نواز سن گل سے دور نکل گئی ہوں وقت تھوڑے اندر مہکی بیان کر سکنا بر کیف اسی ٹائم اتنا ہی رکھنا ہے مہمان نواز پیارے نبی بھی بڑے سن جنہ دی آپ دی مہمان نوازی آقا دی مہمان نوازی دی گواہی سیدہ خدیجہ الکبرا نے بھی دیتی ہے ٹھیک ہے نا جی اللہ پھر ایک بات ہور سن لو دو ایرانی جاسوس میرے نبی دے مہمان بن گئے اللہ دے پیارے نبی نے انہاں نوں بسترا دتا کھانا کھلایا مسجد چ ٹھہرایا رات انہاں دوہاں چ آپ دا جلدی نماز پڑھ رہے نے سر سجدے چ رکھیا ہویا ہے نیرے دے چ مسجد دے نبوی دے اندر اندھیرے چ انہاں دا انہاں دوہاں چ ایک بندے دا پیشاب خطا ہو گیا بسترے چ تے کہندا ہے دوسرے نوں کہندا ہے یار بسترے چ میرا پیشاب خطا ہو گیا دوسرا کہندا او ظالماں اینو تیرا باپ دھوئے گا ایک انہاں دے نمک کھاویں کھانے کھاویں بسترے وی گندے کردا پھرے کون دھوئے گا اینو اللہ دے نبی سونے نے جلدی نال سر سجدے چکیا سلام پھیریا آپ نے فرمایا او کیوں لڑ دیو میں دھو دیاں گا بس او میں سورے نبی دی انہاں دے دل اندر گھین کر گئی اس ویلے میرے نبی سونے دے قدمی آ لگے کہندے نے حضرت سانو کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو اسی آپ دھو لینے آپ نے فرمایا نہیں نہیں میں محمد کام دی ترغیب دلان والا بن کے آیا آپ نے فرمایا کوئی بات نہیں ایک بندہ ہاں جی تواڈے چوں کپڑا مل دیندا ہے میں محمد پانی آپ پا دوں اللہ اکبر مہمان نوازی انہاں دی بھی کیتی ویکھو مہمان نوازی دا صلہ سی مٹھاساں دا صلہ سی بندے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے اللہ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر جناب اسی بھائی اپنا محترم جناب پیارے بھائی خالد صاحب ساڈے شجاباد تو ماشاءاللہ مہمان تشریف لے آئے نے انہاں دے اہلیہ بھی کروں بھی تو جمعہ پڑھن واسطے بڑی درو ساری رات گاڑی چلا کے جاگ دے تھے پھر پہنچ گئے ماشاءاللہ اللہ قبول فرمائے انہاں نوں اس بات دا علم ہے اسی پورے ملک اندر اپنے اس مجمع چ وی اسی او اپیل والی گل چھڑ دیتی ہے کہ بھائی انے سو اسی بوری کرنی سیمنٹ دی انے ٹن سریا کرنا ہے انا فلاں کرنا ہے یہ اللہ تعالیٰ نے کام پتہ نہیں کہ دے چو تو اڈے چو ہی پتہ نہیں کسے ایک بندے کو لے لینا ہے سارے بندے دے برابر دا پتہ نہیں کنو اللہ تعالیٰ نے جنت دے سرٹیفکیٹ دینے نے کہ دے کو کام لینا ہے تسی اپنی جنت واسطے اپنے رزق اندر برکت واسطے جے دے کول 100 ہے 50 ہے 500 ہے 1000 ہے میرا 1000 روپیہ پہ دیتا نا ہاں میں 1000 روپیہ اپنا دیتا ٹھیک ہے جی تے اے جناب جتنی اللہ توفیق دے وے سا پا دیا کرو اللہ پھر دے دے گا کل پھر دے شام تک پھر اللہ دے دیندا ہے تو اللہ تعالیٰ جزا عطا فرمائے میری روحانی ماواں بہناں سارے کوشش فرمایا کرو اپنے اس ادارے نو اسی انشاءاللہ اللہ دی توفیق دے نال پروان چڑھانا ہے اللہ ساڈی مدد فرمائے اللہ غیب دے خزانے چ ساڈی مدد کرے اور میں انشاءاللہ اپنے پیارے بھائی خالد واسطے ساڈے مہمان نے اندازہ لاؤ کتھوں شجاباد ملتان تو بھی اگے گھنٹا پونا لگ جاندا ہے تے اتھوں تشریف لے آئے نے ماشاءاللہ انہاں واسطے دعا کراں گے اس میرے ویر کولے بیٹیاں نے اللہ دے خزانے چ کوئی کمی نہیں اللہ سونا بیٹا عطا فرما دے ہیں جی
اللہ اکثر جتھے بھی جانے ہاں بڑے خدمت گزار جدو انہاں کول جائیدا ہے بڑے مہمان نواز اور انہاں واسطے دعا بغیر کہن تو ہی حالانکہ کیا نہیں انہاں نے میں کیا سی نا پہلے جمعے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا کئی بندے ایسے ہوندے نے جنہاں نوں کہنا ہی نہیں پیندا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ایٹومیٹکلی طور سے بندہ دعاؤں وچ یاد رکھدا ہے پیاری میں تے دسیا اس جمعے خطیب اپنے سامعین نو آکھے سامعین نال ایڈا پیار کرے ایڈی محبت کرے اور سامعین اپنے خطیب نال اپنے امام نال ایڈی محبت کرن ایڈی عقیدت رکھن کہ نہ انہاں نو کہنا پوے کہ قاری صاحب مولوی صاحب مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا تے نہ خطیب نو ہی کہنا کہے بھئی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اپنے آپ ایک دوسرے نو دعاؤں چ یاد رکھیے اور انشاءاللہ اللہ دی توفیق دے نال اللہ دی مہربانی دے نال اے اسی ضرور کہاں گے کہ جڑے فوت ہو گئے نے انہاں نو اسی اتھا دل دیاں گہرائیاں نال اللہ دے حضور گڑ گڑا کے دعا کریے اللہ تمام فوت ہو جان والیاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائی اللہ اکبر اللہ اللہ اکبر میرے پیارے بھائی اے مینوں پلیکھا پیندا ہے کہ زاہد ہو زاہد صاحب خانے وال تو زاہد بیٹھے ہو ہاں جی ہاں ماشاءاللہ لو اللہ اکبر اللہ ساتھی دوست ماشاءاللہ دور دراز تے ایک محبت لے کے آندے نے ایک پیار لے کے آندے نے تے پیارے بھائیو فوت شدگان واسطے دعاواں ضرور کرنیاں نے ٹھیک ہے ایس اپنے مرکز واسطے چل دیاں پھر دیاں بیٹھ دیاں اٹھ دیاں نمازاں تو بعد پہلے کیونکہ کم ساڈی تہاڈی حیثیت تو ہزاراں گنا وڈا ہے کیوں جی وڈا ہے نا پارا ہے کم تے پھر اسی دعاواں کریے اللہ سنیا تیرے واسطے تے پارا نہیں ایہو جے کروڑاں تے ارباں تے خرباں کم تیرے ہولے ہولے نے چٹکی بھی بعد وچ پوری ہوئے گی کون دا نون بعد وچ پورا ہوئے گا پہلے ہو جان گے اللہ تو انج دا ایک کرشمہ وکھا دے سنے اللہ تو تے جگہ جگہ تے انج دیاں متاں کرنا ہے تعاون کرنا ہے اللہ ساڈی مدد فرما غیب دے خزانے چ اللہ ساڈے نال راضی ہو جا اللہ رحمتاں فرما دے جتنی جلدی ہو سکے بھائی ہاں جی اسی کوشش اسی کریے برکت اللہ پائے گا ٹھیک ہے اپنے دوست احباب وچ پھیل جاؤ ہن اسی انشاءاللہ سانو 100% اللہ دے گھر دی امید ہے کہ دوست اسی تیار کر لے کیوں جو بجری واسطے ریت واسطے 200 بوری سیمنٹ واسطے اور 2 ٹن سریے واسطے تے اس طالب علم نے اعلان کیتا سی نا اللہ دے فضل نال میں او دا انتظام کر لیا اللہ دی مہربانی کچھ بجری ریت آئی بھی پئی ہے سیمنٹ آیا بھی پیا ہے کیونکہ ساری چیز ایک جگہ تے لدی نہیں ضرورت دے مطابق جویں جویں آئے گی انشاءاللہ آندی جائے گی تے سریے دا بھی انشاءاللہ انتظام 2 ٹن دا میری طرف ہو گیا ہے ہور بھی دوستاں نے ماشاءاللہ وعدے فرمائے نے انشاءاللہ اسی اللہ دی توفیق نال ساری جماعت کوشش کر رہی ہے کسی ایک بندے دا نام نہیں انشاءاللہ ساری کوشش ہے کہ اگلے جمعے تک اللہ دی مہربانی دے نال اسی انہاں نوں 10-12 ٹن سریہ کیونکہ چھت تو تھلے تھلے 25 ٹن لگنا ہے نا 10-12 ٹن کہندے نے دے دیو اسی کام شروع کر دیاں گے ٹھیک ہے نا تے اگلے جمعے تک انشاءاللہ سریہ اسی دے دینا ہے سیمنٹ آیا پیا ہے بجری ریت آئی پئی اللہ دے فضل نال تو اللہ انہاں دی مزدوری دا بھی کوئی سبب بنا دے گا انشاءاللہ اللہ کدھر بھیج دے گا اس واسطے سینا کام فوری شروع کرنا چاہنے ہیں تے ہون ٹیل کسے نے نہیں کرنی ٹھیک ہے بھائی سارے دوست مل عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم ارحم على أحوالنا ولا تنظر إلى سوء أعمالنا اللہ جی سارے برے عملہ بننا وے سارے حال تے رحم فرما اللہ سارے غلطیاں کمزوریاں معاف فرما اللہ جی بیماراں نو شفا کاملہ عاجل عطا فرما بے اولاداں نو اولاد عطا فرما جنہاں کولے بیٹیاں بیٹیاں اللہ اپنی رحمت نال بیٹیاں دی خیر عطا فرما اللہ میرے پیارے ویر بھائی خالص صاحب نو اللہ رونا اولاد والی نعمت عطا فرما اللہ جنہاں نے اولاداں عطا فرمائیاں نے اللہ انہاں دیاں اولاداں نو نیک اور صالح بنا ہر ہر بچے نو قرآن دا قاری حافظ عالم بعمل بنا یا اللہ جی جو دلاں چ نیک ارادے نے سارے دے سارے پورے فرما
اللہ سونے اس مرکز الحرمین نورین دی دنیا تک آباد فرما، جتنے میرے ویر تشریف لیاندے نے تعاون کر دینے کوششاں فرما دینے دوستانو نال اٹیج کر رہنے، اللہ انہ سارے دا صدقہ جاریہ بنا دے یا اللہ، کسی ایک دا نام لے بغیر سارے ویراں واسطے دل دیاں تھا گہرائیاں وچوں دعاواں نکل دیاں نے، اللہ سارے دے رزق اندر، مال اندر، آل اولاد اندر، گھر بال اندر، مال جان اندر، اللہ برکتاں ہی برکتاں ہی برکتاں عطا فرما، اللہ اپنے بندیاں نال راضی ہو جا، اللہ جی شرمندیاں نہ کر، اپنے دروازے دے منگتیاں نوں خیر دیاں خیراں پا، اللہ اپنے بندیاں نال راضی ہو جا، جو جو دلاں چ نیک ارادے گزرے نے اللہ ساریاں دے سارے پورے فرما دے، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي